اتنا قیامت دا دن سخت دن ہوئے گا کہ انسان نال سب تو زیادہ پیار کرنے والی انسان دی ماں، اللہ اکبر، ماں اپنے بیٹے نو اپنے بچے نو بول جائے گی۔ اتنا سخت دن ہوئے گا قیامت دا دن۔ آؤ ذرا اللہ پاک دے قرآن دا اگلا مقام سن دے جانا، پھر اس تو بعد قیامت دیاں چھوٹیاں نشانیاں میں توڑے سامنے رکھاں گا۔ اللہ اکبر اللہ، پھر تسی غور کرنا ہے چھوٹیاں نشانیاں آج پوریاں ہوئیاں نے کہ نہیں ہوئیاں۔ اگر چھوٹیاں نشانیاں پوریاں ہو گئیاں نے پھر ویر سونے سمجھا قیامت بالکل قریب تے قیامت دے دن دی تیاری کرنی چاہی دیئے نا۔ اللہ پاک دا قرآن اعلان فرماندہ ہے، اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ اللہ اکبر، اللہ پاک فرماندے نے اے لوگوں اپنے پروردگار کو لو ڈر جاؤ نا، اپنے دل دے اندر اللہ پاک دا ڈر رکھو نا۔ فرمایا ان زلزلۃ الساعۃ شیء عظیم، فرمایا قیامت دا زلزلہ بہت بڑی چیز ہے۔ اللہ اکبر اللہ، سونے آج دنیا تیرے دیا کھویا نا، کوئی 5-10 سیکنڈ دا زلزلہ آئے نا بندہ جلدی نال مکان اندروں باہر آ جاندہ ہے، جلدی نال دکان اندروں باہر آ جاندہ ہے۔ تے ذرا غور تے کرنا قیامت دا زلزلہ جتے بارے اللہ فرماندے قیامت دا زلزلہ شیء عظیم بہت بڑی چیز ہے۔ او کتنا بڑا زلزلہ ہوئے گا، او قیامت دا دن کتنا خوفناک دن ہوئے گا۔ اللہ فرماندے یوم ترونہا تذہل کل مرضعۃ اما ارضعت وتضع کل ذات حمل حملہا، کل ذات حمل حملہا وتری الناس سکارا وما ہم بسکارا ولکن عذاب اللہ شدید۔ اللہ اکبر، اللہ فرماندے نے جس دن تسی ویکھو گے ہر دودھ پلان والی اپنے دودھ پین والے بچے نو بول جائے گی۔ اللہ اکبر، اتنا قیامت دا دن سخت دن ہوئے گا کہ انسان نال